وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله. أما بعد فإن أحسن الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله، وقال الله تبارك وتعالى في مقام آخر: أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، فخر انسانیت، محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، مزید دا آسان ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، اس تو بھی آسان ترجمہ جڑا ہر پڑھے ان پڑھ دی سمجھ آ جاندہ ہے: کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں، کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں، اور رحمت عام کا پیغام سنا دیتے ہیں۔ ذکر سرکار چلے جب بھی جہان دل میں، ذکر سرکار چلے جب بھی جہان دل میں، فکر و احساس میں نئی شمعیں جلا دیتے ہیں، ان کے تذکار کی خوشبو سے
مہکتا ہے جہاں، جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں۔ یہ جے محسن اعداد ترجمہ، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں، دوستوں، بزرگوں، اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل عزت احترام ماؤ، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ایک خطبہ جمعۃ المبارک جو معاذ میرج ہال دے اندر میرے پیارے ویر خطیب عالم اسلام اور بہت پیارے خطیب حضرت مولانا قاری عبد الغنی محمدی حافظہ اللہ تعالی انہاں دے بچیاں نے انعام الرحمان صاحب اور دیگر احباب نے جوانہ نے ادا انتظام اہتمام فرمایا، اور میرے پیارے بھائی منور حسین صاحب جس میرج ہال کے مالک ماشاءاللہ، اور اس قدر فراغ دل انسان انہاں کا قاری صاحب جن دل کردا ہے جمعے، جن دل کردا ہے پروگرام اللہ سونے دی رضا واسطے یہ وقف ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ تعالیٰ انہوں قیامت تک اپنی رضا رحمت نال اس صدقہ جاریہ کتنے ویکھو اللہ دیا رحمتہ کنیاں نازل ہون گیاں جتھے اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے، پیارے محمد دے فرمان سنائے جا رہے ہیں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میرے پیارے بھائیوں توجہ فرمانا ذرا، جس مالک الملک نے سانو کٹھیاں ہونے کی توفیق عطا فرمائیے، اللہ کو دعا کرنی ہے اللہ ساڈا بیٹھنا اپنی رحمت نال قبول بھی فرما لے۔ جی پیارے بھائی توجہ فرمانا، خطبہ جمعۃ المبارک یہ اندر ٹائم نہیں ہوندا کہ بندہ تمہید بننے لمبی چوڑی بات کرے، 50-55 منٹ دے اندر کتاباں سمیٹ کے اللہ دے فضل نال تہاڈیاں جھولیاں چ پا جان دی کوشش کران گے اللہ دی توفیق نال۔ خیر الکلام ما قل و دل، بہترین کلام وہ ہوندا ہے جڑا دلائل نال بھرپور ہوئے تے وقت تھوڑا جا لگے اور مؤثر بھی ہوندا ہے، اودے تے عمل بھی ہوندا ہے۔ پھر جی میرے پیارے بھائی توجہ فرمانا ذرا، اللہ اکبر، اللہ اللہ۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی، میرے نبی جی دی دکھاں بھری داستان، حالے آنسوؤں کا بھی ہو جائے گا، یتیموں کے آنسو۔ سب تو بڑا صدمہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نو جدو آپ پیدا ہوئے تو پیدا ہی یتیم ہوئے۔ اللہ اللہ اکبر، میرے نبی جی کی دکھوں بھری داستان آج دا خطاب۔ اللہ اکبر، اللہ۔ میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد۔ آواز نہیں آئی، کئی ساتھی ہولی ہولی بولتے رہے، سونے پیارے محبوب کا نام آوے تو پھر بندہ گم سمجھا بیٹھا رہے۔ ہاں جی ایویں بالکل پلواں طرح سادہ جی لوگاں سیدھا نہیں نہیں، میرے پیارے بھائی سیدھا سادہ ہونا، اچھا ہونا، نیک ہونا اپنی جگہ پہ، لیکن پیارے محبوب کا نام آوے تو بندہ ہاں جی بالکل مریا مٹیا طرح ہولی ہولی گوگل آئی نہ نہ نہ، پیارے محبوب کا نام آوے تو درود دی چھل آ جائے، آسمان والا رحمتاں دیاں چھلاں پا دے گا۔ جی میرے پیارے بھائی میں عرض کر رہا میرے اور تہاڈے پیارے محبوب محمد، دل ٹھریا نہ کلیجے ٹھنڈ پئیے،
سونے محبوب دا نام ہی ایڈا پیارا ہے کہ انج جدو بندہ منہ چو الاپدا ہے نا تے ہونٹ جفیاں پاندے نے تے منہ وچ شہد گھولن لگ جاندا ہے اور دل نو محبتاں دے رگ پین لگ رگ سمجھتے ہو نا کھچا پین لگ جاندی ہے سبحان اللہ جی میرے پیارے بھائی سن ذرا اللہ اکبر اللہ اللہ میں عرض کرنا چاہنا میرے پیارے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت بسعادت ہوئی میرے نبی سونے یتیم پیدا ہوئے پیارے نبی صلی اللہ علیہ وسلم پریشان عرش والے نے آسمان تو اعلان فرمایا اللہ فرما دے والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى سونیا کیا تانوں یتیم نہیں پایا پھر اتنے بلند مقام عطا فرمائے لوگ اپنیاں اولاداں نو اپنیاں نو رشتہ داراں عزیزاں نو بڑیاں بڑیاں جناب پکنک دیاں جگہ تے بڑیاں بڑیاں جناب سیرگاواں دے اندر پارکاں دے اندر بہت بڑے بڑے سیاحتی علاقیاں دے اندر سیراں کران واسطے لے جاندے نے اللہ نے فرمایا سونیا سیراں محبوب تیریاں بھی ہون گیاں مگر فرشاں تے نہیں عرشاں دے نیچے پلکاں پار سبحان اللہ اوتھے اللہ کریم سیراں کروان گے الغرض میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 50 سالاں دی ہوئی ہے 50 یا 55 سالاں دے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دی امی محترمہ جناب آمنہ اپنے متوفی شوہر دی عبداللہ دی یاد وفا واسطے مکیوں مدینے جاندیاں نے مہینہ بھر قیام فرمایا پیارے نبی 50 سالاں دے محبوب پیغمبر اپنی امی جی دے نال نے ادھروں جناب آمنہ واپسی مقام ابوا تے ٹھہر گئیاں اوتھے جناب میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی امی نو بڑی زیادہ شدت نال تکلیف ہو گئی ہے بیمار پہ گئیاں نے اور بیماری انج دیے لگدا انج کہ آمنہ تو کوئی جناب چند قدم بھی سفر نہیں کر سکڑ گیاں معلوم ہوندا ہے آخری ویلا آ گیا ہے نا جناب آمنہ ایویں موت نظر آندی پئی ہے تے کہندیاں کی نے کہ چھڑکی نہیں یتیم کسے نو جدی مر گئی مائی مولا باج یتیماں تائیں آ تو امید نہ کائی ماواں جنت والیاں چھاواں ماواں جنت والیاں چھاواں تے لاڈ لڈان سارے کوئی نہ کہے یتیماں تائیں ہویا فرزند پیارے ماواں والے گودی لیٹن ماواں والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ ماواں باج یتیماں تائیں او سارا ملک بگانا ماواں والے نیر خوشی تھی وانگ بغیچے پل دے رب دی آس یتیماں تائیں جو کا رخ جنگل دے ماواں والے ماواں دیول سو فریاد لے آون رو کر مویاں ماواں والے آپ ہی چپ کر جاواں
آمنا اللہ اکبر اللہ اپنے یتیم بیٹے وال ویکھدیاں نے نالے کی کہندیاں نے ماں ماں اللہ اکبر اللہ اللہ ادھر مولوی عبدالستار مرحوم نے کمال ہی نقشہ کھچیا ہے اللہ اللہ کہندے کی نے ماں آمنا لمبیاں چوڑیاں آساں لا کے بیٹھی ہوئی ہے اگر نال جناب امیداں تے آساں دے اے محلوں سار دی پئی ہے کہ اگر عبداللہ نے کچھ نہ ویکھیا میں اپنے بیٹے محمد دیاں جوانیاں ویکھاں گی اللہ میرے بیٹے نو اللہ جوان کرے گا میں دا بیاہ کران گی اللہ میرے بیٹے نو اولاد والی نعمت عطا فرمائے گا میرے بیٹے دی اولاد میرے ذہن اندر میرے بیڑے دے اندر چلتی پھرتی نظر آیا کرے گی ویکھ کے خوش ہو جایا کران گی کہ عبداللہ دی نشانی پھر رہنے عبداللہ دی نشانی اللہ اکبر اللہ مگر زندگی وفا کر دی ہوئی نظر نہیں ہوندی معاملہ کی گندیاں نے ایتھے بابا جی عبدالستار نے ایویں نقشہ کھچیا ہے کہ مکہ دور تے دور مدینہ تے شاہ خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی آ گیا وقت جدائیاں والا تے درد و ہنجو جاری چپ کر صبروں کو لمبائی دے بیٹھے نبی غفاری مامنا کی کہدیاں نے اللہ اکبر ایویں قریب کر لے دیاں نے تے نالے کلکھڑیاں پا کے کھونٹاں نو چمدیاں گویاں تو رخساراں تے بوسے دے دیاں گویاں کدی آپ دیاں موٹیاں موٹیاں سرمیلیاں اکھاں نو چم رہیاں نے کدی آپ دیاں بنادنین ہتھیلیاں تے بوسے دے رہیاں نے کدی آپ صلی اللہ علیہ وسلم دیاں ایویں آپ دی نادنین گردن نو چمدیاں پیاں نے ملائم جی گردن نو نالے کہندیاں نے ایک معصوم تجا پردیسی تے رب نو معلوم اللہ وچ پردیساں کی آیا وقت جدائیاں والا ویکھے پئی یتیم نبی نو تے لگیوں ہون جدائیاں چم چم ہنجو باہر آئیاں تے باتاں درد سنائیاں مام اپنے یتیم محمد صلی اللہ علیہ وسلم اور قریب کر دیاں نے ایویں گلکھڑی پا کے چمٹا کے کہندیاں کی نے عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی جاندیاں جاندیاں بھی ماں کی آکھدیاں نے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی اکھیاں میریاں انجوروں بات مقدر والی ہوئی ہن آخری نظر پاندیاں نے تے نالے کہندیاں کی نے ویکھن آسان نصیب نہ ہویا تیرا بلند ستارہ ویکھ نہ گیا صورت تیری تیرا باپ پیارا درد و ہنجو باہر آئیاں تے باتاں عجب سنائیاں اسی یتیم محمد کولوں لگو کرن جدائیاں ماں نے آخری حج کو لا لیا تے 100 وریاں دیاں چھٹیاں ہوئیاں ہو گئیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ادھر ویکھنا 5.5 سالاں دے میرے تیرے پیارے محبوب محمد حضرت میرے نبی صلی اللہ علیہ وسلم دی امی وفات پا گئیاں میرے نبی سونے نے ام ایمن دی انگلی پکڑی ہوئی
حضرت روندیاں روندیاں یہ یتیم روندے روندے مکے وال جا رہے نے، ادھروں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی میرے نبی جی دی دکھاں بھری داستان گجرا والے دے عباسیات توجہ نال دل تے ہاتھ رکھ کر کے داستان سننا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دے میرے نبی سونے دے دو بیٹے چار بیٹیاں اللہ نے سیدہ خدیجہ الکبریٰ وچوں عطا فرمائے جان دے نا میرے نبی صلی اللہ علیہ وسلم دا سب تو پہلا نکاح سیدہ خدیجہ الکبریٰ نال ہویا میرے نبی 25 سالہ دے نوجوان نے میرے نبی دا نکاح ہویا نکاح تو بعد اجلے عروسی دے اندر میرے نبی پہلی رات داخل ہوئے حضرت سب تو پہلی بات کر دے رہے آپ فرماتے ہیں خدیجہ شاید میرا تیرا نبھا نہ ہو سکے حضرت خدیجہ عرض کر دیا نے محبوب یہ کیویں آ گئے ہو میں تے تانوں رب کولوں منگ منگ کر کے لے آئے انج کیویں فرما گئے ہو اللہ دے نبی فرماتے نے خدیجہ تو ایسرا یا رب ملیکہ تولا رب تیرے کول کروڑوں درہم دیناراں دا مال ہے میں نہ میرے کول مال ہوے میں شاملا پون دیواں یتیماں غریباں مسکیناں محتاجاں نو بنڈ دیواں میرا دل کرے میں خرچ کرن لگا تیرا دل نہ کرے میری تیری آن بن ہو جائے گی نباہ نہیں ہو سکے گا سیدہ عرض کر دیا میں قربان جاواں محبوبہ تواڈے سونے نا تو میں تیس گھر دی دہلیز اندر پیری بات وچ رکھیا سی پہلے اپنے اللہ نال وعدہ کر لیا سی اللہ اے مال مال میرا نہیں ہے اے مال تیرے محمد آئے جتے چاہون خرچ کرن میں کوئی اعتراض نہیں ہوئے گا اللہ اکبر اللہ اللہ نکاح تو بعد میرے نبی فکر معیشت تو آزاد ہو کر کے قوم دے غم دے اندر متفکر رہنے لگ گئے دکھوں بڑی داستان میرے تیرے پیارے نبی جی دی اللہ اکبر میرے نبی کی دکھوں بھری داستان میرے نبی صلی اللہ علیہ وسلم قوم دے غم دے اندر قوم دے درد دے اندر درد دا لفظ سمجھو درد بھری ایویں نہیں کہ میرے نبی دا اتنا درد اس جہالت دے اندر جو شرک دے اندر یعنی رسومات دے اندر بے دینی دے اعمال اور افعال دے اندر کیویں قوم غرق ہوندی جا رہی ہے اللہ دے نبی دی سوچ ادھر ہی لگی رہندی حضور غم زدہ رہندے میرے نبی کھوئے کھوئے رہندے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اکثر عرض کر دے اللہ کی بنے گا اس قوم دا کی بنے گا جڑی جہنم دے کنارے تے کھڑی ہوئی ہے چھالا مارنا چاہتی ہے اللہ دے نبی نو جدوں مارتے سن میرے نبی آدھے سن میں تے آیا تانوں جہنم دے کنارے تو پکڑ پکڑ کر کے ایویں جناب پیچھے ہٹان واسطے جنت وچ لے جان واسطے میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے محبوب پیغمبر غارے ہرا دے اندر جی غارے ہرا دے اندر میرے نبی اکثر جان لگ گئے گوشہ نشینی اختیار کرن لگ گئے سیدہ خدیجہ ستو نال بن دے دیاں کھجوراں تھیلی چ پا کے تھما دے دیاں نال پانی دا مشکیزہ بھر کے دے دے دیاں چنے بن کر کے نال دے دے دیاں اللہ دے نبی کئی روز تک غارے ہرا دے اندر اللہ دی عبادت اندر مشغول اور مصروف رہنے لگ گئے ادھروں میرے نبی دی عمر مبارک 40 سال ہوئی ہے اللہ دی رحمت جوش اندر آئی اللہ دی رحمت
جدو زمین مردہ ہو جائے او دی زندگی واسطے اللہ سونا اگرچہ اپنے پیارے جناب پیاری مخلوق دے نال کوئی نرمی دا ارادہ فرماندا ہے، رحمت دا ارادہ فرماندا ہے، آسماناں تو بارشاں بچا دیندا ہے، زمین نو زندگی مل جاندی ہے۔ جدو لوگاں دی دلاں دی زمین شرک دے گھٹاٹو بندھیریاں دے نال اندر غرق ہو رہی ہوئے، مردہ ہو چکی ہوئے، اگر اللہ نو ترس آوے اللہ اپنی اس مخلوق واسطے اپنا نبی مبعوث فرماندا ہے۔ اللہ نے فرمایا جبریل جی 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 رب جلیل جا جلدی نال جا، میرا محبوب اپنی قوم دے غم دے اندر درد اندر غاراں وچ روندا پیا ہے، جا میرے محبوب نو نبوت دا ختم الرسل دا تاج پہنا دے۔ حضرت جبریل آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو شروع اندر حدیثاں وچ تیسرے نمبر دی بخاری دی حدیث ہے، حضرت جبریل میرے نبی کو لائے، میرے نبی نو سینے نال لگایا دبوچیا حتی بلغ من الجہدا، گھٹیا تے چنگی طرح گھٹیا، نالے کہنے اقرا یا محمد، سونیوں پڑھو تے صحیح۔ اللہ دے پیارے نبی فرماتے ہیں مانا بقاری، میں کسی انسان کو پڑھیا ہوا نہیں، میرے نبی نو دوسری مرتبہ بھی پڑھنے دا آکھیا گیا، گھٹیا چنگی طرح دبایا پھر چھڑیا، تیسری باری بھی جبریل میرے نبی نو آ کرے پڑھو سونے ہو، نالے گھڑ دینے حدیث دے الفاظ نے حتی بلغ من الجہدا، گھٹیا تے چنگی طرح گھٹیا، میرے نبی نو چھڈیا تے پیارے نے پڑھنا شروع فرمایا اقرأ بسم ربک الذی خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم۔ میرے نبی پڑھتے جا رہے نے، جدوں تک جبریل پڑھاؤں دے رہے پیارے نبی نے نہیں جے پڑھیا، حضرت جبریل نے چھڈیا تے میرے نبی نے کیوں پڑھنا شروع فرمایا؟ اللہ دسنا چاہتے ہیں لوگو کل کوئی انج نہ آکھدا پھرے غلام احمد قادیانی نو نبی منن والا کانا دجال، اونوں نبی منن والا دجال بے دین مرتد تے کافر، انج نہ آکھدا پھرے کہ جناب تہاڈا نبی بھی کسے دا پڑھایا پڑھیا، ساڈے نبی کسے کولوں پڑھ لیا تے تاں کی ہویا؟ اللہ فرمایا نہیں نہیں نہیں، میرے نبی نے ادو تک نہیں جے پڑھیا جدوں تک جبریل پڑھاوندا رہا، ادو پڑھیا جدوں میں عرشاں والے رب نے پڑھایا۔ سارے سوالاں دے جواب جناب سائیں دے اندر آ گئے نے۔ الغرض میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی کوئے گھبرائے میرے نبی پریشانی دی عالم اندر میرے پیارے نبی گھر تشریف لے آئے، آؤندے ہی میرے نبی فرماتے نے خدیجہ زملونی خدیجہ دسترولی میرے تے چادر پڑا، میرے تے کمبل اوڑا، خشیت علی نفسی، مینوں اپنی جان دا خطرہ لائق ہو گیا ہے۔ سیدہ خدیجہ نالے تے کمبل پوائی جا رہی نے اور نالے دلاسے دے دیا ہویا کہہ رہی نے انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق کلا واللہ ما یخزیک اللہ ابدا۔
سونے لوگاں نال صلہ رحمیاں فرمانے والے، یتیماں دے طرح دست شفقت پھیرنے والے، مہماناں دیاں مہمان نوازیاں فرمانے والے، حق بات تے ڈٹ جانے والے سونے ہو، جنہاں دے اخلاق ایڈے بلند ہون۔ میں قسمہ کھا کے آکھنیاں، بلکہ بخاری شریف اندر انک لتصل الرحم، انہاں جملیاں تو پہلے گل ہی سیدہ خدیجہ تو شروع کر دیاں نے، قسماں تو گل چک دیاں نے، کلا واللہ کلا واللہ ما یخزیک اللہ ابدا۔ فرما دیا نے اللہ دی قسم ہے، انج دے بندیاں نو اللہ ہرگز ضائع نہیں فرمایا کر دے۔ میرے نبی نو تلاشے دے دیتے گئے، لاڈیاں لڈا دیتیاں گئیاں، میرے نبی نو ایویں چادر اڑا دیتی گئی، اتنا سکون ہویا، سکون چا گیا۔ کیوں جی؟ باہروں بندہ پریشان آوے، لڑیا بولیا تھکا ماندا آوے، کیوں جی؟ بیوی اگر چنگی مل جائے، ہم درد غم گسار بیوی مل جائے، ساریاں تھکاوٹاں دور سے نظراں بھی گوڑیاں آ جاندیاں نے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم لمبی تے گہری نیند سو گئے، عرشاں والے فرمایا جبریل میرے محبوب نو جا کے آکھو میری آواز پہنچا دیو۔ حضرت جبریل آئے، عرشاں والے فرماتے ہیں یا ایھا المدثر قم فانذر وربک فکبر۔ واہ قرآن تیری عظمت تو قربان جائیے۔ میرے چادر اوڑھنے والے، مدثر دی چادر والے، مدثر نہ کیا کر، مزمل نہ کیا کر، مزمل مدثر تلفظ ذرا ادائیگی صحیح تو دے اندر تحسین پیدا ہوندی ہے، تاثیر بھی پیدا ہوندی ہے۔ اللہ فرماتے ہیں سونے مدثر دی چادر والے، قم کھڑے ہو جائیے میرے محبوب، لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے، وَرَبَّكَ فَكَبِّرْ، اللہ کی بڑائی کی بڑائی بیان فرمائیے۔ اے جے ترجمہ کیوں جی؟ کئیاں نو حیضہ ہویا ہوندا، اللہ تعالیٰ ہدایت دے، اللہ کو ہدایت ہے نا اپنی کمزوریاں چھپان واسطے۔ انج قرآن پڑھیا جائے تو تبصرے کرتے ہیں اپنی گل کی ماڑا یا وزن بنا جی وائس بننا خطیب بننا گفتگو متھے تے وٹ پا لیندے نے، حسد ساڑ انہاں دے متھے تو نظر آ رہا ہوندا ہے چہرے تو۔ تے علمی کیڑا ہے؟ یا ایھا المدثر لے قم فانذر ربک فکبر۔ سونے پاک محمد سونے محمد اٹھ کھڑا ہو، لوگاں نوں جہنم دی آگ تو ڈرا، اللہ دی کبریائی بیان کر لے۔ یہ ہو گیا علمی بات۔ کیوں جی؟ تھوڑے گجرات علم بہت زیادہ ہے ماشاءاللہ، علمی بات سے یہ ہو گیا، لیکن یہ ہو گیا جتھے 3 سال کم از کم حفظ لگن، 3 سال تجوید سے لگن، پھر 7 سال مدرسے بھی لگن۔ کیوں جی؟ پڑھن تو بعد قرآن انج پڑھیا جائے کہ یہ ہو گیا وائز آنا، علمی نہیں جی خطیب باننا بات۔ کیوں جی؟ گل کو سمجھ آئی کہ نہیں؟ اللہ تو معافی منگنی چاہیے اپنی کمزوری نو چھپان واسطے۔ صحیح بات پہ تنقید کرنا ظلم دی اخیر ہوتی ہے۔ کیوں جی؟ ظلم دی حد تو بھی بندہ گزر جاتا ہے، اتنا ظالم ہے۔ اللہ اکبر، اللہ چاہ جائے کہ اپنی کمزوری دور کرے، قرآن دے لفظ سدھے کرے کسی کاری کول بیٹھ کے نہیں۔ سریا ہی ایڈا جناب بڑا آیا ہوا گردن، سوال ہی پیدا نہیں ہوتا کہ جناب کسی کو گل پوچھنی کرنی، پڑھنا، اپنے آپ کو سوارنا، نہ اعتراض کرنا تاکہ اپنی اس غلط بات دے کچھ نہ کچھ وہ جناب صاحب باقی رہ جاوے۔ اللہ اکبر، اللہ سن میرے ویر قرآن، سبحان اللہ میرے پیارے ویر۔ اللہ نے فرمایا میرے پیارے محبوب یا ایھا المدثر قم فانذر وربک فکبر۔ اللہ دے نبی حکم سن کے نا اٹھ کھڑے ہو میرے پیارے محبوب، اٹھ کھڑے ہوں۔ اللہ دے نبی اٹھے، میرے نبی دے بعد سارے
ساری زندگی اعلائے کلمت اللہ واسطے، اللہ دی توحید بیان، اللہ دی توحید کبریائی بیان کرنے واسطے اٹھے ہی رہے۔ ساری زندگی میرے نبی نے ایک دن رات ایک کر دیتا۔ یہ بعد اس حکم تو بعد پیارے نبی دی زندگی اپنے واسطے نہیں، بیوی بچیاں واسطے نہیں، ساری زندگی دا لمحہ لمحہ پیارے محبوب نے اللہ دی رضا واسطے توحید بیان کرنے واسطے وقف کرتا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے بیٹا قاسم عطا فرمایا، پھر عبداللہ عطا فرمائے، زینب، رقیہ، ام کلثوم، فاطمہ عطا فرمائیاں۔ مختصر گل کریے، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے دو بیٹے سیدہ خدیجہ وچوں جناب طیب طاہر، عبداللہ دا لقب سی، الگ نہیں سی نام میرے نبی دے بیٹیاں دا، طیب اور طاہر عبداللہ دا لقب سی میں طیب طاہر۔ میرے نبی نو دو بیٹے جو ملے نے بچپنے دن دے اندر ہی اللہ کول چلے گئے۔ ہن میرے نبی نو بعد اندر ماریا کتیاں وچوں اللہ نے بیٹا عطا فرمایا ہے، او دا نام میرے نبی نے ابراہیم رکھیا ہے، جد امجد دے نام تے ابراہیم۔ اے بھی 18 مہینیاں دا 1.5 سال دا بچہ ہے، دودھ پیندا ہے ماں دی گودی دے اندر، لمبے لمبے سال لین لگ گیا۔ ماریا عرض کردیاں نے پیارے محبوب نو جا کے SMS پہنچا دیو، پیغام سنیا کھلا دیو، حضور تہاڈا بیٹا تے آخری ساواں دے اندر لگدا ہے۔ میرے نبی تک اطلاع پہنچی ہے، حضور اپنے بیٹے دی محبت اندر دوڑ پے۔ پیارے نبی دی مضبوط ترین چال، بڑی مضبوط چال میرے نبی دی، کدی میرے نبی دوڑیا نہیں کرتے سن، بلکہ میرے نبی ایویں چال چل کے مضبوط چال، جویں بندہ اچھی جگہ تو نیویں ڈھلوان والے پاسے اتر رہا ہے، ایڈی مضبوط چال پیارے صحابہ فرماندے نے حضور چل دے، حضور نے آقا جی نے چلدیا ہونا، اسی نال نال دوڑ کے پیارے نبی نال رل دے، اسی دوڑتے بھجتے جاندے سن، نال نال آپ ٹرے جاندے سن، لیکن بیٹے دی محبت اندر حضور دوڑ پے۔ ہاں ہاں، اللہ اکبر۔ جی جی میرے نبی گھر پہنچے، بیٹے نو اپنے ہاتھاں سے اٹھا لیا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم انج ہاتھاں سے اٹھایا ہویا، کبھی میرے نبی آسمان والے ویکھدے نے، کبھی مڑ مڑ اپنے بیٹے دے چہرے وال ویکھدے نے، نالے عرض لاندے نے اللہ جے بخش دیویں تے تیریاں مہربانیاں نے، جے اپنے کول بلا لویں تیری مرضی دے خلاف کوئی دم نہیں مار سکتا، مرضیاں اللہ سونے دیاں چل دیاں نے، کہ جو عرشاں والے دا اعلان ہے، ان الحکم الا للہ، حکم کیدا چلدا بولو؟ اللہ سونے دا، اللہ دیاں مرضیاں۔ میرے نبی جی دے بیٹے نے ادھر ویکھو، میرے نبی جی دی دکھوں بھری داستان، کیڈا میرے نبی نو صدمہ ہے، کیڈا دکھ آیا میرے نبی نو۔ حضور صلی اللہ علیہ وسلم دا بیٹا حضور دیاں ہتھاں دے اندر ہی لمبی سانس لیندا ہے، ہچکولا جا لیا، بس بسی لئیے، بس ساواں دی ڈوری ٹوٹ گئی ہے، پھول مرجھا کے رہ گیا۔ میرے نبی دیاں اکھاں چوں بے ساختہ آنسو، اللہ دے نبی رو پے، اللہ دے نبی فرما دے انا للہ و انا الیہ راجعون۔ اللہ سونیا اسی او جے کلمے زبان تو نہیں لے، زبان تے نہیں لے آندے جڑے کلمے تینوں چنگے نہ لگن، اللہ تینوں ناراض کرنے والے کلمے نہیں بول دے، ما نقول الا ما یرضی ربنا۔ اللہ سی تے او کلمے بولنے ہاں جڑے تینوں چنگے لگن۔ نال میرے نبی فرما دے یا ابراہیم بفراقک اننا محزونون،
اے میرے بیٹے تیریاں جدائیاں نے تے میرا لاک ہی دورا کر چھڑیا ہے، کمر ہی توڑ چھڑیے سونیا جدائیاں دے گئے۔ اللہ دے نبی اے دعاواں کر رہے نے اور ادھروں تابارد کرتے نے محبوب آپ پہ صبر دی تلقین فرما دے ہو ہن تہاڈا کی حال ہو گیا ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے ران پٹنا بے صبری ہے، سینہ کو بھی کرنا بے صبری ہے، وال نوچنا سر اندر سوا پانا، گریبان چاک کرنا اور پٹی سر اندر پانا، حال سوائی کرنا اے بے صبری ہے۔ اکھاں دے آنسو تے دل دی نرمی دی بات ہے، ایمان دی بلندی دی بات ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں چوں آنسو اللہ دے پیارے نبی رو رہے ادھر ویکھو میرے نبی پیدا ہوئے تے روندے، میرے نبی 5.5 سالاں دے ہوئے تے آنسو، میرے نبی ذرا جوان ہوئے غم دے غم اندر درد رکھ دے نے، میرے نبی دے آنسو، میرے نبی نگاہ تو بعد آسماناں والے دے پیارے محبوب بن گئے۔ میرے نبی اللہ نے ختم الرسل دا تاج ہی پہنا چھڑیا ہے، میرے نبی تے ڈیوٹیاں تھکس لگ گئیاں، حضور دے آنسو نے نا ادھروں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی امی دنیا تو گئیاں آنسو، ہن میرے نبی دے بیٹے دوئے فوت ہو گئے، پھر بھی آنسو، تیسرا بیٹا ابراہیم جدو فوت ہویا ہے اللہ دے نبی ٹسکیاں لے لے کے رون لگ گئے، میرے نبی اتنا زیادہ روئے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ادھروں پریشان نے، اصل سے دکھ اس بات سے میرے نبی نو آیا، میرے نبی جی دی دکھوں بری داستان، میرے نبی کی دکھوں بری داستان سندیاں چلا جانا، میرے نبی رو رہے نے، ادھروں کافرہ مشرکاں نے بلدی تے تیل چھڑکے آئے اور جناب زخمہ تے نام پاشی کی تھی ہے، کہتے ہیں بس ان تے معاذ اللہ محمد بے نام و نشان رہے گا، نام ہی مٹ جائے گا، پترا ناری جداں ہریاں رہندیاں نے، پتر مک جان تے نام ہی مک جاندے نے، میرے نبی جی دے بارے اندر آکھ دے نے آخری بیٹا بھی ابراہیم دم توڑ گیا ہے، ان نام و نشان مٹ جائے گا، میرے نبی خاموش نے، حضرت نہ دے بلتے نہیں دے رہے، کوڑیاں کسیلیاں گلاں دے جواب نہیں دے رہے، عرشاں والا آپ بولے آجے، عرشاں والے فرمایا سونیا اللہ کریم فرما دے نے میرے محبوب اللہ فرما رہے نے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ سونے تو تہاڈا نام کیوں مٹے؟ تسی ہن انج کرنا ہے انیاں بھلائیاں انیاں خیراں، کیوں جی حافظ ابن کثیر نے کوثر دا معنی خیر کثیر کیتا ہے، انا اعطیناک الکوثر، تانوں بہت زیادہ بھلائی دے چھڈی، تے چلو ساریاں بھلائیاں وچوں حوض کوثر بھی ایک بھلائی ہے نا۔ اللہ فرمایا سونیا بھلائیاں تہاڈے واسطے، چنگائیاں تہاڈے واسطے، ساریاں اچھائیاں تہاڈے واسطے، سارے پروٹوکول تہاڈے واسطے، سونیا تہاڈی ڈیوٹی ہے جدو بندے نو ایڈے اچے مقام مل جان نبیاں دا بھی امام بنا دیتا جاوے، جنوں انس و ملائک دا بھی امام سونیا تانوں بنا دیتا ہے، ایڈے انعام مل جان تے شکریہ بھی لازم زیادہ آندے نے، بہتے شکریہ ادا کری دے نے سونیا اعطیناک الکوثر فصل لربک وانحر، سونیا نمازاں پڑھی جاؤ، قربانیاں دیتی جاؤ، اسی جانیے تے تہاڈا دشمن جانے، ان شانئک هو الابتر، تہاڈے دشمناں نال اسی نبٹ لواں گے، اللہ فرمایا سونیا وہی تم کٹے رہن گے، نام و نشان مٹ جان گے، وہاں پڑھن
اللہ کا ذکر رکھ سونیا تواڈے ذکر تے اسی بلند فرما چھڈے نے الغرض میرے ویر بات دور نکلتی جا رہی ہے میرے نبی مختصر بات کریے مہاجر ہو کے مدینہ منورہ دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال کافر الجھن دی کوشش کرتے رہے ادھروں غزوہ بدر دی تیاری میرے نبی نو مجبورن کرنی پئی ابو جہل لاؤ لشکر دے نال چڑھائی جو کسی آندا ہے اللہ دے نبی فرمایا شہر وچ نہیں باہر نکل کے میدان اندر مقابلہ ہوئے گا اے جی اللہ تے یقین توکل اعتماد اور بھروسہ جی میں عرض کرنا چاہنا میرے ویر پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال 314 بندے تیار ہوئے کتنے بندے 14ویں جناب عثمان نے رضی اللہ تعالی اللہ کے نبی فرماتے ہیں عثمان رقیہ جو بیمار ہے تو یہ دے علاج معالجے واسطے گھر رہو میں جس حالت اندر بھی ہویا تینوں برابر دا شریف سمجھاں گا حضرت عثمان گھر رہندے میرے نبی غزوہ بدر اندر اللہ کریم نے فتح تے نصرت عطا فرمائی مال غنیمت اکٹھا ہویا میرے نبی کول کھڑے ہو کے مال غنیمت فرما رہے نے صحابیوں میرے پیارے عثمان کا حصہ الگ کر دیو کیوں جو میں عثمان نال وعدہ کر کے آیا عثمان میں جس حالت اندر بھی ہویا تینوں برابر دا شریک سمجھاں گا حضرت عثمان جنگ نہ لڑے تے تاوی برابر دا شریک میرے نبی غزوہ بدر اندر اللہ نے فتح عطا فرمائی ہے ادھروں میرے نبی دی بیٹی سیدہ رقیہ سارے کہہ دو رضی اللہ تعالی عنہا رضی اللہ تعالی عنہا حضرت عثمان ورد کر دیا نے عثمان دی جاؤ میرے بابے سے صحابہ دی خیر دی خبری لے کے آؤ حضرت عثمان گئے بدر دے چوراہے تے کھڑوتیاں کتنی دیر گزار آئے آ کے فرماتے نے رقیہ کوئی خبر نہیں آئی ادھروں جناب میرے نبی دی بیٹی دوبارہ کر دیاں پیارے عثمان جی دوبارہ جاؤ حضرت عثمان رضی اللہ تعالیٰ پھر بدر دے چرستے وال چل پیندے نے میرے جان نال شاید رقیہ نو کو حوصلہ ہی ہو جائے بیماری تو افاقہ ہی ہو جائے میرے نبی دی بیٹی سیدہ رقیہ دعا والے ہاتھ آسمانہ بنے بلند کیتے ہوئے نے ام کلثوم فاطمہ امین آخریاں نے حضرت رقیہ عرض کر دیا یا حی یا قیوم برحمتک نستغیث اللہ تیرے نبی دیاں تیاں بڑیاں بے چین بڑیاں بے قرار نے اللہ قرار تے سکون تے چین عطا فرما دے اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہ سونیا میرے بابے دے صحابہ نو دشمناں دے ناپاک عزائم کو محفوظ فرما میرے نبی دی بیٹی دے دم رخصت ہو رہے نے ہاتھ ہولے کھولے تلے ہونے شروع ہوئے ام کلثوم جلدی نال ہاتھاں نو پکڑ دیاں سیدہ فاطمہ اگے ہوئیاں اکھاں تے ہاتھ رکھ دیاں نے سیدہ رقیہ اپنے بابے دا راہ تک دیاں ہوئیاں ہمیشہ واسطے اکھاں بند کر گئیاں انا للہ و انا الیہ راجعون میرے نبی مظفر و منصور ہو کر کے کامیاب و کامران ہو کے تشریف لے آئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے پیغمبر جناب محمد زور نال کہہ دو بیٹا صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ اکبر میرے پیارے نبی دی بیٹی ایویں جناب اللہ ادھر ویکھنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی ایویں جناب ہاں جی ادھروں ساواں دی چوری ٹوٹ گئی ہے ادھروں حضرت عثمان تشریف لے آئے ویکھدے نے رقیہ تے جناب اللہ کول چلیاں گئیاں نے حضرت عثمان دی اکھاں چوں آنسو
انا للہ انا للہ و انا الیہ راجعون دا درد جاری ہے۔ ادھروں میرے نبی مظفر و منصور ہو کے کامیاب و کامران ہو کے آپ تشریف لے آ رہے ہیں، لوگ استقبال کرنے واسطے نکلے، میرے نبی نے استقبالیاں بنے، ایک سائیڈ تو دوسری سائیڈ تک، ایک طرف و دوسری طرف تک نظر مار دینے، مگر میرے نبی نو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو حضرت عثمان نظر نہ آئے۔ آخر ایک صحابی میرے نبی دیاں متلاشی نظراں نو بھانپ گیا، عرض کر دے اللہ دے نبی جی جنہاں نو تساں تلاش فرما رہے ہو رقیہ فوت ہو گئی نے، حضرت عثمان اجے تک قبر سے ہی قبر تو واپس نہیں آئے، بس میرے نبی دیاں اکھاں جلار بڑھ گئیاں۔ اللہ دے نبی بے ساختہ ہی رو پے، حضرت فرما رہے نے دلونی الی قبرہا دلونی الی قبرہا، مینوں میری بیٹی دی قبر سے لے چلو۔ میرے نبی قبر سے گئے، لمبی چوڑی دعا فرمائی، دعا والے ہاتھ ختم کیتے، دعا وچ کی آکھدے نے اللہ جدو میری بیٹی تیرے کول آئی میں محمد دے نال راضی ساں، والیا تو بھی میری بیٹی تھی رقیہ نال راضی ہو جا۔ ادھروں میرے نبی ہج آپ ایویں درخت دی اوٹ بننے پرے ہوندے نے، ویکھیا تے حضرت عثمان دیاں چائی نکل رہیاں نے، میرے نبی نے سر تے ہاتھ رکھ لیا، آپ فرماؤندے نے عثمان تم کیوں پریشان ہو گئے ہیں، کیوں رو رہے ہیں؟ حضرت عثمان عرض کرتے اللہ دے نبی جی جیسا رشتہ ہے دامادی محمد نالو جدا ہو گیا ہوئے وہ بندہ بلا کیویں خوش نظر آ سکتا ہے؟ اگے میں گلیاں چوں گزردا سا، لوگ اشارے کر کے آتے سن آ بندہ جا رہا ہے جیسے گھر نبی محمد ہی تھی۔ اتنے پیار والے رشتے جو ٹوٹ گئے نے، میرے نبی خاموش ہوئے، عرشاں والے فرمایا جبریل جی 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 رب جلیل جا جلدی نال جا۔ میرے نبی نو آکھو میں محمد دی بیٹی ام کلثوم دا نکاح عثمان نال آسماناں پار کر چھوڑیا ہے۔ اللہ اکبر۔ میرے نبی مختصر بات کریے، میرے نبی دی زندگی اندر یہ بھی دن آیا جناب ام کلثوم بھی بیمار پہ گئی نے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا، حضور پھر دوڑ کر کے اپنی بیٹی دی چارپائی کو لائے، بیمار بیٹی واسطے صحت اور تندرستی دی دعا کر لگے نے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب ایویں دعا پہ کر دے نے، بیٹی دی نعیف جی آواز کمزور جی آواز آہستہ جی آواز آئی ہے کہ نہیں بابا دعا فرما دیو اللہ میری آخرت والی زندگی بہتر بنا دے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں دیے سے میں کرائی کرا مگر بیٹی پیاری بیٹی واسطے اتنی عظیم بیٹی واسطے کیڑا موت منگے؟ اللہ دے نبی سے دی دعا کر لگے مگر اللہ دیاں مرضیاں بیٹی نے اچکولا جالیا لمبی سانس دے بعد ایویں سو گئیاں، 100 وریاں دیاں چھٹیاں ہوئیاں ہو گئیاں۔ میرے نبی دیاں اکھاں چوں آنسو نہیں رک دے، میرے نبی جی دی دکھوں بھری داستان سمجھنا ذرا غور کرنا، اللہ دے پیارے نبی دیاں اکھاں چوں آنسو کتنی دیر میرے نبی روندے رہے، عرضاں لاندے رہے اللہ یا اللہ۔ جدو میری بیٹی تیرے کول آئی آخرت دیاں بہتری دیاں دعاواں کراندی تھی، اللہ میری دھی دی اگلی منزل ہر گھاٹی آسانی فرما دے۔ یہ دے بعد میرے نبی نے ویکھیا حضرت عثمان پھر روندے پے نے، میرے نبی نے سیدنا عثمان بننے ویکھیا، ادھروں اپنے گھر اندر نظر ماری، گھر میرے نبی دا تھیاں تو خالی خالی نظر آیا۔ میرے نبی گل کرنے تو پہلے ہی رو پے،
آپ فرماؤندے نے عثمان ہن تے میرے کولے دھیاں مک گئیاں نے، میرے کولے 40 دیاں بھی ہوندیاں عثمان میں تیرے نکاح اندر دے دیندا۔ اس دے بعد آپ نے فرمایا عثمان میرے کولے اور دیاں ہوندیاں جویں رقیہ دی وفات تو بعد ام کلثوم دا نکاح دے چھڑیا، وہ بہت ہو گئیاں تے اللہ مینوں اور بیٹی دے دیندا، وہ بھی عثمان جوان ہونے تو بعد تیرے نکاح اندر دے دیندا، بہت ہو جاندی۔ اسی طرح عثمان اللہ مینوں دیاں دتی جاندا، یکے بعد دیگرے میں تیرے نکاح اندر دیندا چلا جاندا۔ سمجھ آئی جے گجراں والے تے پاسیو میرے پاک محمد دی زبان دی اللہ دے پیارے نبی سسر لا جواب نے، حضرت عثمان داماد لا جواب نے، اے وہ جا داماد جگ وچ نہیں ملے گا۔ میرے کسے نبی نے اپنے کسے داماد نوں یکے بعد دیگرے 2 بیٹیاں دا نکاح دیتا ہوئے، نا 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 نا، صرف عثمان رضی اللہ تعالیٰ عنہ جے دے واسطے میرے نبی نے فرمایا سی حضرت عثمان نو جدو حرم اندر روک لیا گیا سی، افواہ پھیلا دیتی گئی سی، ظلمن شہید کر دیتے گئے نے، میرے نبی نے بیعت لیندیاں ہویا فرمایا سی سب تو پہلے میں محمد بیعت کرنا، وعد کرنا، یا تے عثمان دا بدلہ لے کے آواں گا یا عثمان دی خاطر اپنی جان قربان کر دیاں گا۔ ایک بندہ میرے نبی جی دی دکھوں بھری داستان، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب پیغمبر سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم، میرے نبی سونے ادھر ویکھو تے زینا، میرے پیارے نبی دی زوجہ محترمہ سیدہ خدیجہ وفات پا گئیاں نے۔ مختصر بات کریے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اس سال نو عام الحزن دا نام دیتا ہے، غماں والا سال، میرے نبی دے دکھاں والا غماں والا سال۔ اللہ اکبر، میرے نبی جی کی دکھوں بھری داستان آج دا جو بیان جناب دی خدمت اندر پیش ہو رہا ہے، میں عرض کرنا چاہنا میرے پیارے نبی صلی اللہ، سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم، میرے نبی اس حجرہ ایسا صدیقہ اندر موجود نے، ادھروں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دروازے جو آواز سن دے رہے، آواز آئی حالہ بنت خویلد دی، حالہ کون لے سیدہ خدیجہ دی سگی بہن، آواز انہوں نال ملدی جلدی آ کے کہندیاں نے، ملنائیاں نے اپنے بہنوئی نو، کہندیاں نے السلام علیکم یا اہل البیت، گھرانے والے سلام ہوئے۔ آپ پہچان گئے آواز سن دیا ہی میرے نبی دا گچ بھریا گیا، حضور دیاں اکھاں میرے نبی دیاں آنسواں نال بھریاں گئیاں، اور گل کرن تو پہلے میرے نبی تے بھی رو پے، حضرت فرماتے نے تے حالائے تے پھر کیے اللہ دے نبی نو حالہ نال کی غرض، میرے نبی نو دکھڑیاں دے ویلے، پریشانیاں مصیبتاں دے ویلے، غم ونڈن والی غم خار بھی سیدہ خدیجہ یاد آئی۔ سیدہ خدیجہ نو یاد کر کے میرے نبی حالہ نو تے بھول گئے، میرے نبی آواز جو خدیجہ نال ملتی جلتی تھی، اللہ دے نبی کہنے لگ گئے خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی۔ حضرت عائشہ فرماندیاں اللہ دے نبی دا حوصلہ بندھان واسطے پکیاں جی ہو کے میں آخیا سونیا او خدیجہ خدیجہ ہر ویلے لائی ہوندی ہے، خدیجہ فوت ہو گئیاں نے، بڑی عورت دی وفات پا گئی ہے کہ ہر ویلے خدیجہ خدیجہ لائی ہوندی ہے۔ خدیجہ تو بعد تے اللہ نے تانوں ود تو ود بیویاں عطا فرما چھڑیاں، میرے نبی رو پے، حضور دے صبر دے بندھن ٹوٹ جاندے نے، اللہ دے نبی دے ہچ کولے آواز بلند ہوندی
چلی گئی. میرے نبی اتنا زیادہ روئے, آواز بلند ہو گئی. ادھر حضرت عائشہ صدیقہ دل اندر خیال کر دیا نے, اج اللہ دے پیارے نبی دا غصہ ٹھنڈا ہو گیا. اج دے بعد خدیجہ دے بارے اندر نہیں چھیڑنا. حضور تو خدیجہ دی گل سے برداشت نہیں ہوندی. میرے نبی اپنی بیوی حضرت عائشہ دا چہرہ پڑھیا, پریشان چہرے دی وجہ کر کے نبی سونے ادھر متفکر ہو گئے. حضور دا ادھر غم میرے نبی دا گھٹنا شروع ہویا. اللہ دے نبی دے چہرے دا رنگ درست ہونا شروع ہویا. کتنی دیر خاموش رہنے کے بعد آپ نے فرمایا, عائشہ خدیجہ تو بعد سے اللہ نے دنیا کے اندر کوئی عورت پیدا ہی نہیں فرمائی. میرے نبی پھر رو پے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کتنی دیر روندے رہے. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا, میں نے ہوں رشک آیا ہے پہل میں آ کے اللہ دے نبی آخر رسی بھی تے عورتاں خدیجہ وچوں کیڑیاں خصوصیتاں سن جڑیاں ساڈے وچ نہیں نے. میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دیاں آنکھاں چوں آنسو حضور فرما رہے نے, عائشہ سکھاں دے ویلے سارے سیری بن جاندے نے. میری خدیجہ میرے دکھاں دی سیری, میرے دکھاں دے ویلے میرا ساتھ دینے والی نبھانے والی ذات خدیجہ. خدیجہ لوگ میریاں تکذیباں کرتے سن, خدیجہ میریاں تصدیقاں فرما رہی تھی, لوگ مینوں زخمی کر دیندے سن. خدیجہ میرے زخماں تے پائے رکھ دی تھی, لوگ مینوں پریشان کرتے سن. خدیجہ مینوں تسلیاں دیندی سی. اللہ اکبر. میرے نبی فرما رہے نے, عائشہ تو نہیں جانتی خدیجہ دے مال نے مینوں بڑا فائدہ دیتا. نالے خدیجہ میری او عظیم بیوی سی, عظیم خاتون سی نا, جہدے وچوں اللہ نے مینوں اولاد جیسی نعمت عطا فرمائی. میرے نبی رو رہے نے تے نالے فرما دے نے, ایسا میں او دن اپنی آنکھاں نال ویکھے, میں گواہ خدیجہ دا مال جو لے کے میں یعنی منڈیاں دے اندر جایا کردا سا. اللہ کے نبی نے فرمایا, خدیجہ میری ناز و نعم اندر پلی ہوئی خدیجہ جدے خیمہ دیاں تناواں بلا مبالغہ سونے دے قلعہ نال بنیاں جاندیاں سن. اج میرے گھر آ کے شیب ابی طالب دی گاٹی اندر 3 سال میری خدیجہ نو پتے کھاندیاں میں ویکھیا, گٹھلیاں منہ رکھ کے چوس کے اللہ دے شکریہ ادا کر دیا. خدیجہ نو میں ویکھیا, خدیجہ جڑی بوٹیاں جھکلدیاں کھاندیاں خدیجہ نو میں ویکھیا. خدیجہ پتے کھا کے ایویں چوس کے خدیجہ نو ایویں نہ اللہ دے اندر میں ویکھیا ہے. آپ فرماتے نے میری خدیجہ اس سے وجہ کر کے انہوں جرکان پی لیا ہو گیا, اس سے ہی کمزوریاں بیماریاں دے نال اپنے اللہ کو چلیاں گئیاں. میرے پیارے نبی جی کی دکھوں بری داستان سونے تے سارا دن نہ مکے. میرے نبی نو اتنے دکھ آئے, اتنے مصائب آئے سونے, مگر میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اتنا ماریا گیا, اتنا ستایا گیا. عرشاں والے فرمایا, سونے اسی انہاں تے عذاب نہیں کھلاں گے جدوں تک تسی دے انہاں دے اندر موجود ہو. عرشاں والے فرمایا, فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ میرے پیارے پیارے ساتھیوں, بھائیوں, دوستوں, عزتاں والی
اشتہار یہ نہیں، یہ دوسرا اشتہار اتوں کا جا باہر لڑی چ لیا کے ایویں نہیں میرے پیارے علامہ حبیب الرحمان جزدانی رحمت اللہ علیہ سارے پاکستان نالوں گجراں والے میں بہت ہی ترجیح دے سن، ایویں نہیں ترجیح زیادہ دیتا کرتے سن۔ اللہ نے بڑے بڑے شہر اندر درد دل پیدا فرمائے، بہت بڑے نرم دل ایمان دے بلند لوگ اللہ نے پیدا فرمائے۔ پیارے بھائیوں، یہ مالک الملک دا خاص کرم ہوندا ہے کہ اللہ سونا زندگی دے اندر، زندگی دا کوئی پتہ نہیں کس ویلے مک جانی ہے، زندگی اندر اپنے بندیاں کو کوئی کام لے لوے۔ میرے اج دے جلسے دے مہمانان گرامی پیکر اخلاص حاجی منور حسین اور میرے پیارے ویر محترم المقام محمد اکرم مغل صاحب اور میرے پیارے قاری المقری الحافظ حافظ صفی اللہ ساجد لاہور تو اپنے پورے ماشاءاللہ دوست احباب دے نال ساڑے مہمان تشریف لے آئے، اور پیارے بھائی حاجی عبد القیوم صاحب زمزم والے، اور جناب اسی طرح پیارے بھائی محمد یحییٰ صاحب، محمد ذوالفقار صاحب ہیں جی، اسی طرح ہیں جی احسن کراکری والے اور محترم عبدالعزیز کھوکھر صاحب اور دیگر جتنے بھی ساڑے مہمان آنے گرامی پیارے پیارے تسی دوست ساڑے تشریف لے آئے ہو۔ اج میں آخیا یتیموں کے آنسو وچ ہی آ جان گے، میرے نبی جی کی دکھوں بھری داستان ہو جائے۔ یہ جناب نے سماعت فرمایا، اور جس چہرے سے میری نظر پئی ہے اس چہرے چو آنسو میں اپنی اکھاں نال ویکھے، میں گواہی دین واسطے تیار ہاں۔ شاید کوئی سارے مجمع چو شاید ہی کوئی کدا بندہ ہوئے جنہیں غور نہ کیتا ہوئے، اپنی سوچاں چ بیٹھا ہوئے، اپنی پریشانیاں چ وہ پاویں بیٹھا رہا ہوئے، باقی جڑے دل لا کے محبت نال سنتے رہے نے۔ تو اللہ دے دین دے کم یہ ایویں نہیں ہوندے پیارے بھائیو، تہاڈی محبت نال، تہاڈے پیار نال۔ اے ویکھو میں آپ ویکھ کے آیا، قاری عبدالغنی محمدی صاحب نے کام شروع کیتا ہے، تسی لوگ تعاون کر رہے ہو، تے پچھے جمعہ پڑھایا سی، اس تو بعد اتنا کم ہویا پیا، جا کے ویکھو تسی بھی جاؤ نالے جمعے تو بعد ادھر ویکھتے جایا جے کہ ماشاءاللہ دل خوش ہو گیا۔ اتنے پیسے اسی انہوں نے دے کے جانے ہیں، اس تو ڈبل لگے ہوندے نے، پتہ نہیں باقی کتوں لے کے آندے نے، ورنہ بڑیاں جماعتاں انہوں دا دل ہی نہیں کرتا خرچ کرن تے۔ قاری عبدالغنی محمدی صاحب بہت بڑا مرکز، بہت پیارا ادارہ ماشاءاللہ بنا رہے ہیں، ایک منزل بن گئی، عمومی پلستر آخری مراحل دے اندر ہے، تے اتنے جناب دوسری منزل جڑیاں پچھلی واری اٹاں تسی دے دیتیاں وہ اتنے لگیاں پیاں نے، کہ کٹ لگی پئی ہے، میں ہن دیکھ کے آیا۔ تے اگر تھوڑا جا اللہ دے دین واسطے ہلا مارو، کیونکہ رب دیندیاں نو دیندا ہے۔ ساڈے بزرگ سن صوفی محمد عبداللہ رحمت اللہ علیہ، تحریک مجاہدین دے ساتھی شاہ اسماعیل شہید دے رحمت اللہ علیہ دے ساتھیاں وچوں ایک واری جا رہے نے، بابا ہلواندا پھردا ہے، انہیں لنگوٹا جا پایا ہویا تے گلوں ننگا ہے تے تیڑ کپڑا بنیا ہویا گوڈیاں تک، بابے نے جناب ہلواندا پھردا ہے تے صوفی عبداللہ کہندے جڑے اللہ دے گھر واسطے جڑا بندہ تعاون کرے اللہ انہوں جنت دے گا، جنت عطا فرمائے گا۔ وہ بابے نے اگوں صوفی صاحب نے روک لیا، حال روک کے کہندا بابا مولوی جنت ملے گی، اے ڈب کھولدا آیا تے گتھلی جی وچ سیدھی ہوئی تے گتھلی چ انہیں 80 روپے کڈے اس دور دے۔ ساڈے کل دی دور، کل دی گل ہے کہ 1 روپیہ 50 روپے تو ٹپیا پیا، 50 روپیے 1 روپیے ایک جناب 50 روپے 1 روپیے کا کام دے نے۔ تو بر کے بیٹا بیٹھ جا 1 منٹ، 50 روپے 1 روپے کا کام دے رہے۔ اکل کی گل ہے، وہ تو بڑا پرانا دور سی کہ 1 روپیہ بھی 1000 روپے کا سی، کیونکہ روپیے کی بکری آ جاتی سی، پھر وہ 25-30 ہزار کا ہوا نا 1 روپیہ ہی۔ وہ دور کی گل ہے، 80 روپیے کھ کے کہہ مولوی ہے پیسے میں دے دیا جنت مل جائے گی، کہنے لگے مل جائے گی، لے کے دے گا اللہ کو، کہنے لے دیا گا،
واہ واہ گل کر لئی. پھر اللہ حج تے لے گیا بیت اللہ دا غلاف پکڑ کے بابا جی صوفی محمد عبداللہ رون لگ گئے. کہنے اللہ جنت میری تے نہیں، میں تے مالک نہیں. تیرے نبی دا فرمان ہے من بنا للہ بیتن بن اللہ لہو بیتن فی الجنہ. جڑا اللہ تے تیرا گھر بناوندا ہے تو او دا گھر جنت وچ بنا دینا ہے. اللہ میں تیرے نبی دی گل تے وعدہ کر کے یقین کر کے میں تے او دے نال وعدہ کر لیا، میں تے جنت لے کے دینی انہوں، جنت دے دے. پھر کہندے نے اللہ مینوں تے بابا جنت وچ وڑدا وکھاویں تے میں جاننا ہے، جنت وچ وڑدا وکھا. لے یار نے یار نو میچ پا دیتا. کیوں جی؟ اللہ سونے نے کشف کر کے ایسا اپنے پیارے بندے نو بڑا بڑا سونے دا تاج دے نظر لمبا چوڑا دروازہ وکھایا. وہ بابا ڈب کھولتا تے پیسے دینا جا رہا، نالے اس دروازے چو لنگتا وکھایا. اللہ اللہ سونیا اتنا اللہ دینا اتنا دینا، کسی قسم دی کمی نہیں رہندی سونیا. صرف ہن میرے او پیارے ویر بیٹا بیٹھ جا او پیارے ویر میرے پہلا میں او اپنا پیارا دوست اپنے ویراں چو بھائیاں چو جڑا کم از کم تھوڑے 15,000 سانو اٹا چاہیے تھوڑیاں تھوڑیاں 15,000 صرف. وہ 15,000 تو سب تو زیادہ اٹا دینے والا کہڑا بندہ ہے جڑا کوئی 5,000 میں اٹا دینا؟ کوئی تواڈے چو بندہ ہے پہنچا دیا جی اٹا پہنچا دینیاں نے اتنے لگیاں دیکھ لیا جی. کوئی بندہ تواڈے چو ایسا ہے جڑا کہندا میں 5,000 اٹا دے دیا؟ کیوں بھائی کہڑا دوست ہے میرا، کہڑا ویر ہے تواڈے چو؟ ماشاءاللہ کدھر گئے میرے پیار والے محمد اکرم صاحب مغل کدھر نے پیارے بھائی؟ ہاتھ کھڑا کر کے دسو نا. ماشاءاللہ لو 2,000 بھائی محمد اکرم مغل دا بھی آ گیا ہے. تے ہزار اٹاں ضرور منو، نقد جڑا 2,000 ہے 4,000 ہے 5,000 ہے وہ ضرور دیو. اور 15 بندے مینوں چاہیے نے، پاویں ایک بندہ 5 انگلیاں کھڑیاں کرے 2 کرے 3 کرے، جنیاں انگلیاں اودیاں کھڑیاں ہون گیاں اتنے 1000 اٹاں منیاں اودی طرفوں اٹاں جناب شمار ہون گیاں. ہاں جی سب تو پہلی انگل کھڑی کرنے والا کیڑا بندہ ہے پورا میدان ہی جت لوے اللہ دے فضل نال؟ وہ کیڑا ہیرا ہے جڑا اللہ تعالیٰ نے 1,000 اٹ دے بدلے اللہ کریم نے لکھ دینا، لکھ اللہ دے فضل نال اللہ کو اللہ زندہ باد. اللہ میرے ویر اللہ پیارے تینوں لکھ روپیہ اس 1,000 اٹ دے بدلے اللہ لکھ روپیہ دے گا انشاءاللہ. کم از کم لکھ ملے گا اور اللہ زیادہ دے دے پاویں کروڑاں تینوں کر دے رب دا وعدہ ہے. دوسرا بندہ کیڑا بھائی؟ دوسرا بندہ ہاتھ کھڑا کر کے 1,000 2,000 3,000 ماشاءاللہ لو اے کیڑی گل ہے؟ زندہ باد. او میرے پیارے ویر او جوان اللہ جوان میں برکت دعا تے میں اے کردا ہُناں 7,000 تے 200 دی ٹانی 1,000 تے اللہ تعالیٰ تانوں 1,000 دے بدلے 1,00,000 عطا فرما دے. پھر ایمان بھی دے. پھر ایک بندہ ہی کہہ دیا کرے کل صاحب بہ جاؤ گھر صاحب اعلان کرا کرنا بہ جاؤ جی میں کر دوں گا اے جی 20,000 میں کلا ہی دے دوں گا. اللہ اتنا تانوں عطا فرمائے گا ماشاءاللہ. تیسرا بندہ کیڑا بھائی؟ تیسرا بندہ ایویں ہاتھ کھڑا کر کے 1,000 اٹ چاہیے 15,000 اٹاں اسی 3-4 منٹاں دے اندر انشاءاللہ پوریاں کرنیاں نے. لو جناب ہوں تیسرا 15,000 اٹ کی کہڑی گل ہے؟ اپنے مکان واسطے کوٹھی واسطے فیکٹری واسطے 50,000 اٹ لگے پاویں 2 لاکھ لگے آپ ہی لاندے ہو. کہڑا بھی تیسرا بندہ کہڑا؟ تیسرا 1,000 اور زندہ باد. اے دیکھو جی ماشاءاللہ اللہ میرے پیارے اس جناب محترم اللہ تینوں بھی 7 لاکھ کم از کم 7 لاکھ زیادہ کروڑاں دے دے 7 کروڑ تے وہی مرضی ہے. اللہ سونے کو دعا کی بساوقات نکلی پوری ہو جاتی ہے. لو جی ماشاءاللہ ہور بھائی یہ تیسرا ہو گیا. تیسرا تے چوتھا 3 ہو گئے. چوتھا بندہ کیڑا بھائی؟ چوتھا بندہ کیڑا؟ انگلی کھڑی کر کے اللہ دے فضل نال منٹ 5 تو زیادہ نہیں لگنے چاہیے بلکہ 3 منٹاں دے وچ اللہ دے فضل نال ہاں جی 15,000 اٹاں ہو جان ماشاءاللہ. چوتھا بندہ تواڈے چوں کیڑا ہیرا بندہ ہے جڑا اللہ کولوں اپنے رزق وچ برکت ڈلوانی چاہندا ہے جڑا امیر ہونا چاہندا ہے وہ ماشاءاللہ کیڑا بھائی؟ کیڑا چوتھا بندہ کیڑا؟ چوتھا ماشاءاللہ تواڈے سارے مجمع چوں ماشاءاللہ میں ویکھنا کیڑا بندہ بھی ہاتھ کھڑا انگلی کھڑی کر کے ماشاءاللہ انگلی کھڑی کر کے ذرا 1,000 اٹ والا بندہ. چلو اس طرح تھوڑی جی ترمیم کر لینے ہاں جی بندے نا 2 مینوں ہور دے دیو. 2 بندے انگلی کھڑی کر کے 2 بندے 2,000 اٹاں 1,000 اٹ والے 2 بندے. انہاں دوہاں چوں پہلا کیڑا بھی؟ دوہاں چوں کیڑا بندہ پہلا ماشاءاللہ جی؟ ایک بندہ مینوں چاہیے ایک بندہ ہے جی ہیں اچھا ماشاءاللہ ایک منٹ کاری صاحب ہے جی وہ بندہ 2 بندے مینوں چاہیے نے صرف
ایک ایک ہزار اٹ والے اللہ کے فضل نال کام انشاءاللہ ہویا. دیکھ لیا جی مسجد ہاں جی انہاں دوہاں چ کہڑا ہے کہ میں 5 بندے کرنے نے 5 ماشاءاللہ. لو بھائی ماشاءاللہ کہڑا بندہ بھی جلدی نال اگے ہو کے دسے, اگے ہو کے انگلی کھڑی کر کے ماشاءاللہ جزاکم اللہ احسن زندہ باد. اللہ تانوں اتنا دے کہ تھوڑ نہ پوے تواڈے جناب پڑھولے بھرے رہن ہر ویلے, بیلنس مکن ہی نہ جننے مرضی تسی خرچ کری جاؤ. لو جی ایک بندہ ہور چاہیے, کہڑا بندہ جی 1000 اٹ والا ماشاءاللہ زندہ باد. لو جی 5000 اٹاں ہو گئیاں تے ہن اسی اس طرح کرنا ہے کہ قاری صاحب نو اسی تھوڑا جہا ٹائم دینے ہاں. ہن پاویں سانو 70-80 بوری سیمنٹ دی چاہیے, سیمنٹ تے جناب اٹاں دے وچ پاویں کوئی 1000 روپیہ ایسا پا دے تے پاویں 2000 پا دے پاویں 500 پا دے, کوئی بندہ خالی نہ جاوے. میری روحانی ماواں بہناں اپنے زیورات تک اللہ دے گھر واسطے دے دین تے رب کو جنت لے لین. دنیا تے بھی اللہ بڑی عزت عطا فرمائے گا. ماشاءاللہ جزاکم اللہ احسن الجزاء. ٹھیک ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین. قاری صاحب دا تسی احباب نے جمعہ پڑھیا سی مرکز کے اندر, بارش اس قدر برسی کہ جا کے ویکھو مسجد آلے دوالے پانی کھڑا ہے. وہ دی وجہ تو تہاڈی سہولت واسطے الحمدللہ جمعہ اس مقام تے رکھا گیا. جو تسی اتنے دیکھ کے آئے ہو چھت اتنے جمعہ پڑھیا وہ ایک ہی جمعہ ہو گیا, دوبارہ چھت نہیں ہو سکتا. کیوں کہ الحمدللہ کمرے شروع ہو چکے ہیں. قاری صاحب اج اپنے اکھاں نال دیکھ کے آئے ہیں. مسجد پلستر ہو گئی, اندروں باہروں تھوڑا جہا کام رہ گیا. مستری صاحب تشریف فرما نے, یہ انہاں دا کام ہے. وہ مسجد بناندے نے. انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر. جڑے آخرت تے ایمان رکھتے ہیں, جڑے اللہ تے ایمان رکھتے ہیں, وہ اللہ دے گھراں نال پیار کرتے ہیں. ٹھیک ہے. ساڈا کام ہے تانوں دعوت دینا. مولانا عبد المالک مجاہد صاحب نے ایک گل بڑی پیاری کی, میرا دل کردا تانوں سنا دیا کہ 2 منٹ کے اندر پھر نماز پڑھیے, مرضی تہاڈی اپنی. کہنے لگے کہ بندہ کدی جہازاں کدی گڈیاں بہ کے چکر لاندا, کدی کدے. ہن بندہ پوچھدا خیر ہے. کہنے لگا میرا دل کردا میں مسجد اوتھے بناواں جتھے لوگ غریب ہون, کوئی دین جوگے نہ ہون. یہ ساتھیاں دی بڑے دن تو فرمایا جی تسی یہ گل کہہ دے آپ جمعہ پڑھا کے سناؤ. میں کہا سنا دیاں گے. چلو اج اللہ نے موقع لیا. ایک جگہ انہیں پسند کر لی, مسجد بنان لگ پیا. جس نے مسجد بنن لگ پئی تے انجینئر نوں کہن لگا بھی کوئی بندہ بھی آوے, نہ اٹا نہ سیمنٹ نہ سریا کسی کو کچھ نہیں لینا, پہلی اٹ تو لے کے آخری اٹ تک سارے میں لواں گا. جی حضرت عثمان فرمایا کرتے سن نبی پاک نو, سونیا تسی سودا کرو تو چیک میں دے دینا. محبت ہی نا. جس نے مسجد بنن لگ پئی, لوگ چیزاں دین لگ پے, کوئی شے نہ لین. آخر لگے نہیں سانوں منع کیتا جڑا بنا رہا. ایک سامنے ایک مائی رہندی سی تے نا سی مائی دا اللہ رکھی. وہ بھی چیز آئی 2-3 بار, انہیں کچھ نہ لیا. ایک دن سویرے اٹھ کے نا مائی نے ویکھیا وہ رولا پا رہے ہیں مستری. کہندی کی رولا پایا؟ کہندا راتی کو چور پیا تے مسیتوں بیلچا چوک کے لے گئے نے. کی لے گئے نے؟ بولو. بیلچا ویکھیا جی نا خرم صاحب, بیلچا چوک کے لے گئے. وہ مائی اندر گئی, کہنے لگی شکر ہے نہ کوئی اور شاید لائی, کوئی نہ ٹوٹا جا بیلچا لیا کے انہیں فڑاتا نے کہ جی بیلچا تو ہی لو, کام دے رہا ہے. انہوں نے ویکیا بیلچا, انہیں کہا بیلچا انج ہوتا ہے. وہ جا بیلچا مائی دیتا اور ایک پاسا ہی کوئی نہیں, لنڈا بیلچا کہہ لو. انہیں لال پٹی جوڑی. مستری صاحب کام کیونکہ مستری کام لے لیں, وہ کام لین لگ پے. تو مائی بار بار پوچھے بھائی بیلچا کام دے رہا جی؟ کہنے لگے اماں دے رہا. کہنے لگے چلو پھر تمہیں اتنے کام دے گا تو مینو قیامت والے ایک دن کام دے گا. سمان بنیا, مائی ٹور گئی محلہ چھڈ کے. لوکی کہنے لگے اماں بابا رونق لگی کتنے چلی ہے؟ کہنے لگی جی اتنے رہی نا تو جدن مسجد مکمل ہو رہی انہیں کہنا بیلچا پھڑ اپنا. میں اتنے رہنا ہی نہیں, دتا یہاں تے لینا اللہ کو. اچھی بولو جنہ کا ایمان ہے. بولو کدے کو لینا ہے؟ دتا ہی نا, دتا ٹوٹا تے لینا. صحیح ہے. ٹور گئی. جنہیں مسجد بنائی سی نا, مسجد مکمل ہو گئی. آ کے وہدا بڑی سونی مسجد بن گئی. تو کہندا بھائی کل فجر دی نماز اتنے بعد جماعت پڑھنی, اعلان کر دو, نالے ناشتہ بھی ہوئے گا سارے. اینی گل کی. مستری ٹر گئے. یہ مسجد دے سو گیا. تو کی وہدا خواب کے اندر اللہ نے ایسا محل وہایا
जिहदी एक इट चांदी दी एक सोने दी है। सुभान अल्लाह। गारा कस्तूरी दा, कदी इधर वेंदा कदी इधर वेंदा, बड़ा खुश हो रहा। ते पुछदा किहदा महल है? उन्हें कहा तेरा, क्योंकि तू रब दा घर बनाया है, ये तेरा। नबी पाक ने फरमाया मन बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहू बैतन फिल जन्नह। और मेरा तुहाडा ईमान है पूरी कायनात झूठ बोल सकती है, मेरा मुहम्मद झूठ नहीं बोल सकता। जे नबी पाक ने कह दिता अल्लाह की कसम रब महल देवेगा, बड़ा प्यारा महल है। खुश हो रहा, वेंदा वेंदा दीवार च एक आला है, ते पिछे वेंदा जिवें दा आ महल है, पिछे भी उवें दा ही महल है। ते बड़े गौर नाल वेंदा जे माई फिरन रही है, की नाम सी माई दा? अल्लाह रखी। बड़ा कहता भी महल, वो भी महल है। कहना किहदा महल है? उन्हें कहा तेरा। ते कहना पिछला? उन्हें कहा बेलचे वाली माई दा। बेलचे वाली माई दा। अच्छा जी। सवेरे दे जब अपने भाई उठ पिया, सवेरे मिस्त्री नूं साइड ते करके कहंदा बेलचे दा की रौला विच भाई, की मसला बेलचे दा? उन्हें कहा कोई नहीं। एक दूजे तू दसिया? उन्हें कहा दसो की गल है? उन्हें कहा सरकार बेलचा चोरी हो गया सी, वो वडेरी अम्मा सी ना अल्लाह रखी, उन्हें बेलचा दिता टुटा जा आड़ा पिया। कहता है वो मैं मर गया रुपये ला ला के तू लुंडा बेलचा दे के एडा बड़ा महल, वो माई किथे वे? जा माई नूं लभ्या। कहता मां जी आओ मेरे नाल, मैं तुहानूं बेलचा सोने का बनवा दिया। माई बूआ ढो पई, ढो के नहीं जा काम कर जाके तू आया बड़ा। फिर बूआ खड़काया, अम्मा मैं तेन सोने का बना दिया। अखा चांसू ने माई बाहर निकल के आंदी है राती किते ख्वाब तो नहीं हो वेखी, किते ख्वाब तो नहीं वेखी? कहंदा आहो। उन्हें कहा जी तू वेखी है मैं भी वेख लई है, तू ने इन्हां कोलों कुछ ना लिया जे, मैं कला ही मल लवांगा। वो अल्लाह गरीबां दे दिल नहीं तोड़दा। सोने रुपये ला के महल लिया, अल्लाह की कुदरत वे मैं टुटा बेलचा दे के तेरे वर्गा महल लै लिया है। माशाअल्लाह। अल्लाह कदर करदा किसे दी। याद रख, इन्ना वड्डा दीमो शान इज्तिमा होवे, 70 बंदे इन्ने एडा इज्तिमा होवे ते यार तुसी तो दो इटां भी फड़ के मसीते रखो ते अल्लाह दे फजल नाल कमरे बन जांदे ने। ते एडे इज्तिमा दे अंदर ते लाखां रुपये लोकां ने दिते ने ते 5000 इट झोगे च होई है। इस वास्ते याद रखो, पता नहीं मौका मिले कि ना मिले, ते एक बार जरा जेड़ा पूरे अल्लाह नूं अपने नूं मनदे हो, मुहब्बत करदे हो, ते जिन्हां जिन्हां दा इस गल ते यकीन है कि सब तो सच्ची जुबान सिर्फ मुहम्मद रसूलुल्लाह दी है, एक बारी अपने जेबा च हथ पाओ ते हिम्मत मारो, जरा अल्लाह दे घर दे नाल मुहब्बत करो, तावन करो। माशाअल्लाह। आ वेखो कारी साहब आला मौलवी लेंदे ने देंदे नहीं है, अल्लाह दे फजलो करम दे नाल उठो, जरा एक बार हिम्मत मारो। हाँ मैं दुआ करना या अल्लाह जेड़ा उठ के पहलो आए मेरे मालिका अपनी रहमत दे नाल नबी पाक दी शिफा दा हकदार बना देवी ते जन्नत दे अंदर अल्लाह सोने नबी मुहम्मद दा गुआंढ नसीब कर देवी ते अल्लाह उन्हों कबर दी अजाब तो महफूज रखे। इन्ने तुसी अल्लाह दे वली दरवेश आए हो ते पैसों की कमी है, तुहानूं तुसी जिन्ने बंदे बैठे हो एक 1000 रुपया भी अल्लाह वास्ते तुसीं दिओ। 100 रुपया झोली में पान लग्या, एक 100 रुपया सारे पा दो मजदूरी ते मैं इंशाअल्लाह बाद भी देणगे। अल्लाह दा गुजराना शहर है ये पहलवाना दा ते अल्लाह दे वलियां दा। वेखा जे माशाअल्लाह, जल्दी करो उठो माशाअल्लाह लियाओ, जिन्ने बंदे बैठे हो 1000 500 रुपया भी तुसीं पाओ, अल्लाह की रहमत दे नाल बहार लग जाती है। मैं तो तुहाडे वास्ते मेहनत करना, आए दिन तुहानूं नवें तो नवां खतीब सुनाना, नवें तो नवां खतीब, और एक ऐलान मैं तुहानूं इंशाअल्लाह खुशखबरी देनी है ते आओ माशाअल्लाह जल्दी करो, हिम्मत मारो माशाअल्लाह। कोई बंदा जिहदे कन्नां च मेरे रब दा नाम पै रहा वो सोने रब दा जिहड़ा मां दे पेट तो लैके तैनूं रोटियां दे रहा है, बगैर मंगण तो अल्लाह दे रहा। माशाअल्लाह माशाअल्लाह। जल्दी करो जरा, मावा भैन भी पैसे इकट्ठे करो माशाअल्लाह, जल्दी करो, बीबियां भी अल्लाह की रहमत के नाल आओ, जल्दी आओ हिम्मत मार के माशाअल्लाह, जल्दी करो जल्दी। अपनी ये बच्चे तुहाडे कोल आउण लगे ने, जो इट्टा रोड़े जे जाओ, मैं नहीं कहना इन्हें लियाओ, जो तुहाडे दिल च हैगा जिहदे कंज आवाज़ पै गई एक बारी लैना पा दो, उठो जल्दी करो माशाअल्लाह, मिंट लाओ, झोली फेरो जल्दी करो ताकि नमाज पढ़ाइए। और बुजुर्गों ने वेखो लो आ झोली तुहाडे कोल आ गई, तुहानूं पता जे ते तुहाडे रब नूं पता तुहां की पाना, अपने रब दे नाल सौदा कर लो। इंशाअल्लाह 21 अप्रैल का जुमा अपने मरकज़ के अंदर 21 अप्रैल का शेरे पाकिस्तान मौलाना मंजूर साहब पढ़ाएंगे, और 28 अप्रैल का जुमा खुशखबरी है तुहाडे वास्ते, अल्लाह के फजलो करम दे नाल 6 ज़ुबानां दी सलाहियत अल्लाह ने अता की उस खतीब नूं। 6 ज़ुबानां यानी कि 6 ज़ुबानां नहीं, ज़ुबान इको ही है,
مطلب 6 انداز کے اندر گفتگو کرن دا اللہ نے موقع دیتا ہے. قرآن دے حافظ، حدیث دے حافظ اور اردو، پنجابی، پشتو اور انگلش کے اندر، عربی دے اندر گفتگو کرن دی مہارت. اور ڈاکٹر ذاکر نائک دا نام سنیا جے نا؟ انہاں دے شاگرد خاص پروفیسر ڈاکٹر سید امجد علی شاہ صاحب انشاءاللہ 28 اپریل کا جمعہ پہلی دفعہ انشاءاللہ سارے مرکز کے اندر آ رہے ہیں جمعہ پڑھانے واسطے. یہ تاریخ یاد رکھنا، نہ بھی تمہیں کتنے اشتہار پہنچے تو تا بھی انشاءاللہ 28 اپریل کو لدے والے وڑایا چاہنا ہے، اتنے پہنچنا انشاءاللہ تے جمعہ تو اتنے پڑھنا تے سارے ساتھی آیا جے. انشاءاللہ دنیا کے اندر بھی فائدہ اس تعاون دے نال ہوئے گا. آخر جلدی کرو ماشاءاللہ بھائی. دریا بنتا ہے، قطرے قطرے نال دریا بنتا ہے. ہاں جی، قطرے قطرے دریا بھرتا ہے. ہاں جی، ایک ایک قطرہ ٹوٹی وگتی رہے نا تے تھلے سوراخ ہوے تے جناب کڈا چھپڑ بن جاتا ہے. تے اے تے تہاڈا او مال ہے جہاں رب نے تمہیں دتا ہے. ہر بندہ کہے میرے 100 روپیے نال ہے جی 100 روپیے نال تے انشاءاللہ 2-3 لاکھ روپیہ ہو سکتا ہے. انشاءاللہ دین گے اللہ دی رحمت دے نال. اس واسطے بڑھ چڑھ کے تعاون کریا کرو. ساتھیاں دے چولی پھیرن تک 50 توڑے سیمنٹ دے چاہیے نے تے 550 روپے کا ایک توڑا. الحمدللہ اگے بھی ساتھی تعاون کیتا بڑھ چڑھ کے. بس آپ میں بھی نہیں کہنا پہ جو سیمنٹ بھیجیا کرو، اٹا بھیجیا کرو تے آ کے وزٹ کریا کرو، مسجد ویکھیا کرو کہ بھی پچھلے جمعے پیسے دیتے نے مولوی دے پیسے لے کے اپنے مکان بنائی آتے ہیں تے اپنیاں کوٹھیاں. اللہ دا فضل ہے محمدی تمہیں جو تسی دیندے ہو رب دے گھر واسطے انشاءاللہ لگ رہا ہے. اللہ تہاڈے دنیا بھی بہتر کرے، اللہ تہاڈی آخرت بہتر کرے. ایک ایک قدم تے اللہ تہاڈے گناہ معاف فرمائے اور تہاڈیاں نیکیاں دے اندر اللہ اضافہ فرمائے. اس واسطے تسی احباب بڑھ چڑھ کے اللہ دے گھر واسطے تعاون کریا کرو. انشاءاللہ اس مسجد کی انتظامیہ بھی تشریف فرما نے، تمام احباب بھی آئے نے، آ کے میرے کو پوچھ سکتے ہو انشاءاللہ تہاڈا ایک روپیہ کیویں لگ رہا، کس انداز نہ لگ رہا. انشاءاللہ جنہ تسی بڑھ چڑھ کے اللہ دے گھر دے نال تعاون کرو گے اونا رب تہاڈے نال تعاون کرے گا. میں تمام احباب دا شکریہ ادا کرنا. اور ایک بات کی وضاحت کراں، بلال نے رکا دیتا اٹھ کے کہ جی مسجد تو علاوہ جمعہ ہو سکتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے بکریاں اونٹاں دے والے حمام تو علاوہ روئے زمین کو اللہ نے تہاڈے واسطے مسجد بنا دیتا. سبحان اللہ. تسی ویندے ہو تبلیغی جماعت والے سفر کرتے ہیں نا یا ساڈے علماء ہی کرنے نہیں مسجد ہے. اب پمپاں تے نماز مسجداں بنیاں نے وہ بھی نہیں، راہ دے اندر خالی پلاٹ ہوندے نے، وضو کری دا اذان پڑھ کے اتنے نماز پڑھ لئی دی ہے. دوسرے نمبر تے کنے کو جمعے ہمارے جہاز کروائے نے. آ جڑے بہت صوفی ٹھیکیدار بنے پھرتے ہیں نا اپنے حالات کا نہیں انہوں پتا، بلکہ میں شیخ الحدیث و تفسیر استاد العلماء حافظ محمد امین محمدی صاحب حافظہ اللہ تعالیٰ انہوں نے فون کیتا. میں کہا صاحب ایک جمعہ کروانا شادی حال کروا لیے، سارے شادی حال جمعہ ہو جاتا ہے. حافظ صاحب کے الفاظ یہ سن جی شیراں دے باغ ہو سکتا ہے تو شادی حال بھی ہو سکتا ہے. کوئی گندی جگہ مینوں بلال کہنے لگا جی ویکھو اتنے ڈھول ڈمکے وجدے نے، اتنے واجے وجدے نے. میں کہا گھراں دے اندر نفل نماز پڑھتے ہو، بیبیاں نماز فرضی پڑھ رہی نے، کہ جدوں ویاہ ہوندا گھراں وچ واجے نہیں وجدے، مہینہ ڈھولکی نہیں کھڑکدی. وڈے والے دیساں دا گھر ہوندا ہے تے مسجد دا مؤذن ہوندا ہے تو وہ گھر بھی ڈھول وجدا ہوندا ہے، وہ گھر چ واجے وجدے ہوندے نے، وہ گھراں دے اندر جناب کنجر رچدے ہوندے نے. جی اسلام ہے، اسلام سارے واسطے سانجھا، ایک واسطے نہیں سب واسطے سانجھا. انشاءاللہ جدوں پروگرام موسم سیٹ ہوئے گا جمعہ مرکز ہوئے گا. اور میں بہت مشکور اور ممنون ہاں محترم جناب حاجی منور حسین صاحب جہاں شادی حال دے مالک نے. اج انہوں نے میرے سینے ٹھنڈ پا دیتی ہے. انہیں کہا جی جدوں دل کرے جن مرضی پروگرام کرو میں 1 روپیہ بھی تہاڈے کولوں نہیں لواں گا. دعا کرو اللہ حاجی صاحب دی عزت برکت فرمائے، اللہ انہاں دے مالو جان چ برکت فرمائے. انہیں کہا جی سارے انتظام ساڈے، واش روم پانی دا انتظام اسی دیاں گے، پروگرام رکھو تبلیغ کرو، اللہ دے قرآن واسطے بلاؤ، دین واسطے بلاؤ. انشاءاللہ اسی تہاڈے نال آ. میں حاجی صاحب دا پھر شکریہ ادا کرنا کہ انہوں نے سانو جگہ عنایت کی ہے، لائٹنگ دیتی ہے، سارے انتظامات نے اللہ قبول و منظور فرمائے. حاجی صاحب کی صحت ایمان چلا اور برکت فرمائے، دل دی آس پوری کرے. قاری صاحب خطبہ پڑھتے ہیں، اس تو بعد انشاءاللہ نماز پڑھو، دعا کر کے پھر انشاءاللہ جایا جائے.